صلاۃ العصر نبی پاک نے دیگر دی نماز پڑھائی نیندر تو نہیں آئی چند بلے بولے نے اے حدیث ایک سن لو حضرت ابن عباس فرماتے نے نبی پاک نے دیگر دی نماز پڑھائی پیارے پیغمبر نماز کو فارغ ہوئے اس نماز کے اندر بھی پیارے پیغمبر دی کان دے اوتے حسن و حسین سوار ہو گئے نماز رسول اللہ نے ختم کی تھی نماز مکا کے رسول اللہ نے ادعو حسن والحسن علی عاتقہ الایمن نبی پاک نے سجے موڈے تے بٹھا لیا حسین کھبے موڈے تے بولو حسین نو کھبے موڈے تے بٹھا لیا ثم قال پھر نبی پاک فرمان لگے ایھا الناس قولوا الا اخبرکم بخیر الناس جدا وجددا نبی پاک نے فرمایا لوگوں میں تانوں او بندے نہ دکھاواں جنہ دا نانا تے نانی بڑے افضل نے جنہ دا نانا تے نانی کی نے بڑے افضل نے الا اخبرکم بخیر الناس عمن وعمتن میں تانوں او لوگ نہ دکھاواں جڑے چاچے تے کھٹیاں جنہ دیاں لوگاں تو کی نے افضل نے الا اخبرکم بخیر الناس خالن وخالتن تانوں او نہ دکھاواں جڑے لوگاں وچ سب تو خیراں والے نے مامے تے ماسیاں دے اعتبار نال تانوں وہ لوگ نہ دکھاواں جنہ دے مامے تے ماسیاں کی نے سب تو خیراں والے نے پیارے پیغمبر نے فرمایا الا اخبرکم بخیر الناس ابا و امن تانوں او نہ دکھاواں جڑے ماں تے باپ دے اعتبار نال بڑے خیراں والے نے تانوں وہ بندے نہ دکھاواں جڑے ماں تے باپ دے اعتبار نال بھی بڑے خیراں والے واما الحسن والحسین فرمایا ہن دھیان کرو حسن تے حسین جدہما رسول اللہ و جدتہما خدیجہ نبی پاک نے فرمایا کہ حسن تے حسین دیکھو نانا اللہ دا نبی ہے نانا اللہ دا رسول ہے تے نانی خدیجہ ہے تے نانی کون ہے خدیجہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ نانی خدیجہ ہے وہ امہما فاطمہ ماں نبی فاطمہ بنت رسول اللہ جڑی اللہ کے نبی دی بیٹی ہے ماں فاطمہ ہے وہ ابوہما علی اور باپ انہاں علی ہے جڑا علی رسول اللہ دا کیا چاچے کا بیٹا ہے اور پیارے پیغمبر نے فرمایا عمہما جعفر چاچا انہاں دا جعفر ہے چاچا کون ہے اور بھی نبی ام ہانی ہے پیارے پیغمبر نے فرمایا وخالہم القاسم ماما انہاں دا قاسم اللہ کے نبی دا پتر ماما انہاں دا قاسم جڑا اللہ کے نبی دا پتر اور فرمایا وخالاتہما زینب و رقیہ اور انہاں دیاں ماسیاں زینب رقیہ تے ام کلثوم بنات رسول اللہ جڑے اللہ دی نبی دیاں بیٹیاں نے جڑیاں اللہ دے نبی دیاں بیٹیاں نے پیارے پیغمبر نے فرمایا توجہ کرنا یکہما فی الجنہ نانا تے نانی نہ جنت وچ نانا تے نانی نہ جنتی بولنا نانا تے نانی سارے بولو نانا تے نانی ماں تے باپ سارے بولو ماں تے باپ نہ دے پھپھی تے چاچے نہ دے جنت دے اندر مامے تے ماسیاں ندیاں وہ ہوا فی الجنہ تے آپ دونوں بھی جس واسطے ساری حدیث سنائی ہے آخری فرمایا انہاں دا نانا نانی جنت وچ ماں پیو مامے ماسیاں جنت وچ پھپھی تے چاچے جنت وچ